عثمان رو رہے نے، اکھاں وچوں آنسو بہا رہے نے۔ میرے آقا فرماندے نے عثمان گل کیے؟ عرض کردے نے سونے پریشانی ہور تے کوئی نہیں، ایکو پریشانی ہے۔ پہلے مدینے دیاں گلیاں وچ چلدا سا، لوگ آندے سن ویکھو نبی دا جوائی آ رہا ہے، نبی دا دماد آ رہا ہے۔ آقا رشتے ناتے تعلق ختم ہو گیا نے۔ میرے آقا فرماندے نے عثمان نہ پریشان ہو، میں اپنی بیٹی ام کلثوم دا تیرے نال نکاح کر دیواں گا۔ سبحان اللہ، نہ پریشان ہوو، میں اپنی بیٹی ام کلثوم دا تیرے نال نکاح کر دیاں گا۔ اللہ اللہ، حضرت ماں جی ام کلثوم دا نکاح کیتا، رب دی مرضی او بھی انتقال کر گئیاں۔ حضرت عثمان پھر پریشان۔ میرے آقا علیہ السلام فرماندے نے عثمان اللہ ذوالجلال دی قسم ہے، جے میرے کول 40 بیٹیاں ہوندیاں میں ایک ایک کر کے تیرے نکاح وچ دئی جاندا، ایک فوت ہوندی دوجی دا نکاح دے دیندا۔ او بندہ بیٹی دا رشتہ تد دیندا ہے جے بندہ بندے تے راضی ہوئے۔ چلو عثمان رضی اللہ تعالی عنہ تے میرے پیغمبر اگر راضی نہیں سن، ایک بیٹی دا تے نکاح دے دیتا ہے، پھر دوجی بیٹی دا نکاح کیوں دیتا ہے؟ پتہ اے چلدا پیا عثمان میرے نبی تے راضی تے نبی عثمان تے راضی ہے، اور جدے تے نبی راضی عرش والا خدا راضی، ساری کائنات او دے خلاف اپنی زبان چلائے، او دے خلاف اپنی زبان نو حرکت دے۔ عثمان دی عظمت دے اندر کوئی فرق نہیں آ سکتا۔ واہ عثمان میں تیری عظمت دے کے آ کہنے، میں تیری شان دے کے آ کہنے۔ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد علیہ السلام